صحابہ کرام مسجد نبی شریف سے بیٹھے سن. سبحان اللہ. صحابہ کتنے بیٹھے سن؟ مسجد نبوی. سارے بولو کتنے؟ مسجد نبوی. مسجد نبوی شریف. آدھے نہیں جی ایک جی گل ہے، میں کہہ کرما لیا ایک جی گل نہیں ہے. کھاریاں دی مسجد پڑھی ہے نماز، ایک نماز دا ثواب ہوتا ہے. پانچ گرائیاں دی مسجد پڑھ لی ہے ایک نماز دا ثواب ہوتا ہے. یعنی کلیاں نماز پڑھیے تے جماعت نہ پڑھیے پھر تے اضافہ ہو جاتا ہے نا. کلیاں دی گل پہ کرنا، کلیاں نماز پڑھیے تے ایک نماز دا ثواب ہے. بڑیلا شریف ٹور جو ایک نماز دا ثواب ہے، تے مدینہ شریف ٹور جیے تے 50,000 نماز دا ثواب ہے. سبحان اللہ. کیوں جی؟ مدینہ شریف سرکار دی مسجد کی نماز پڑھیے پھر ایک نماز دا ثواب نہیں ہوتا، 50,000 نمازاں دا ثواب. تے پھر مکے ٹر جائیے مسجد حرام وچ بیت اللہ شریف دے سامنے جا کے نماز پڑھیے تے پڑھنے ایک نماز ہی نماز ہوئی ہے. ایتھے وچ بھی ثنا پڑھنے، اوتھے جا کے بھی ثنا پڑھنی ہے. ایتھے بھی سورہ فاتحہ، اوتھے بھی سورہ فاتحہ، ایتھے بھی سورہ اخلاص، اوتھے بھی سورہ اخلاص، ایتھے بھی رکوع، اوتھے بھی رکوع، ایتھے بھی 2 سجدے، اوتھے بھی 2 سجدے رکعت. حضرات عزیز وقار پر رب کی اندہ ہے میرے گھر آ گیا نا. انہیں گھر عام نہیں، بڑا اونچا گھر ہے. یا اللہ کتنا ثواب ہوئے گا؟ فرمایا ایک نماز پڑھے گا تے 1 لاکھ نماز دا ثواب ہوئے گا. سبحان اللہ. 1 لاکھ نماز دا ثواب ہوئے گا. حضرات پتہ چل گیا جگہ بدل جائے نا، کسے چنگی جگہ تے ٹر جائیے تے پھر ثواب ود جاندہ ہے، عزت ود جاندی، بندے دی شان ود جاندی ہے. میرے آقا صلی اللہ علیہ وسلم دی مسجد نبی شریف صحابہ اتھے بیٹھے نے. آج اسی ایتھے بیٹھ کے سرکار دا میلاد کرنے انج نے صحابہ حلقہ بنا کے بیٹھے نے تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد دا تذکرہ پہ کردے نے. حضور اپنے حجرے مبارک وچ بیٹھے ہوئے نے تے تھوڑی دیر بعد نا انہاں دی محفل ویکھ کے نا تے رب تعالیٰ عرشاں تے خوش پہ آؤں ہے. سبحان اللہ. بندے زمین تے بہ کے محفل پہ کر دینے، رب عرشاں تے خوش ہو رہا ہے. تے پھر فرمائے جبریل جانا محبوب دی بارگاہ وچ تے سونے نو اٹھا کے نا مسجد دے اندر لے کے آ تے لیا کے عرض کر سونیا ویکھو تے صحیح آپ نے غلام کر دے کی دے. سبحان اللہ. سارے آنکھوں سبحان اللہ. سبحان اللہ. یار دن رات تقریراں سی کرنے تھا کہ تسی کیو اونچی بولو سبحان اللہ. سبحان اللہ. کتھوں تسی سفر کر کے پیدل کو چل کے کوئی موٹر سائیکلاں تے کوئی کسے جگہ تو آئے ہو تے پھر آ کے بھی ہم چکڑے والی گل تے کوئی نہیں نا. باہر بڑیاں جگہ ہوندیاں نے جتھے چکنا ہوندا اوتھے اسی نہیں چکدے. سرکار تے میلاد وچ چاکا نہیں ہونا چاہیے. مل کے سارے گج کے آکھو سبحان اللہ. حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم انو جبریل عرض کر دے لے آقا یا ہو نیا کہ ویکھو آپ دے غلام کی پہ کر دے لے. میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم آیا ہے. حضور صلی اللہ علیہ وسلم نے ویکھیا صحابہ انج حلقہ بنا کے بیٹھے نے. حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سوال کیتا صحابہ تو ما اجلسکم اے صحابہ دسو قاضی محفل سجا کے بیٹھے ہو. سبحان اللہ. اے صحابہ قاضی محفل لا کے بیٹھے ہو، قاضی بزم سجا کے بیٹھے ہو. صحابہ کرام کی عرض کر دے رہے جلسنا نذکر اللہ ونحمدہ عرض کر دینے سونیا اسی یہ محفل سجا کے بیٹھے یا رسول اللہ سی اللہ دا شکر پہ ادا کرنے اللہ دی حمد بیان پہ کرنے اللہ دی تعریف بیان پہ کرنے. حضرات دی وقار تو آنو کی بندہ سویرے پوچھے نا حافظ بشارت چشتی صاحب دے گھر گئے سوتے کی ہویا ہے تو سے آکھنا ہے محفل میلاد ہوئی ہے تیسی اللہ دا ذکر کر دے رہے. سبحان اللہ. سبحان اللہ. جو بھی اللہ دا ہی ذکر ہے کاج کیا کو سبحان اللہ.
حضرات نالے جواب مل جائے اوے سنیو تسی تے سرکار دا ہی ذکر کر دے رہندے ہو سرکار دا ہی کر دے رہندے ہو میں کہا چلیا کدی ساڈی محفل وچ آ کے ویکھتے صحیح ایک خطیب صاحب یا نعت خان یا جناب والا کوئی کلام پڑھن والا ایک سرکار دا ذکر کردا ہے پورا مجمع اللہ دا ذکر کردا ہے سبحان اللہ سارا مجمع اللہ دا ذکر کر کے آندا سبحان اللہ سبحان اللہ اے ویکھنا جوان بھی بڈھے بھی اے بچے بھی سارے اللہ دا ذکر کر رہے نے آندے نے سبحان اللہ صحابہ نے بھی آکھیا سونیا اسی اللہ دا ذکر پہ کرنے اللہ دی حمد سنا بیان پہ کرنے عرض کرتے نے علامہ ہدانا لدینی یا رسول اللہ جڑا رب تعالیٰ نے سانو دین دی ہدایت دیتی ہے اے تے اللہ دا شکر پہ ادا کرنے سبحان اللہ رب نے سانو دین دی ہدایت دیتی ہے او تے اللہ دا سی شکر پہ ادا کرنے سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا صحابہ اور کی پہ کر دے ہو عرض کر دے ہو امن علینا سونیا جڑا آپ کی صورت وچ رب تعالیٰ نے ساڈے تے فضل کیتا ہے اسی اللہ دا شکر پہ ادا کرنے انیا سونیا تیرا شکر ہے تو سانو اپنا محبوب عطا فرما دیتا ہے اسی بھی مل کے اللہ دا شکر ادا کر لئیے فضل رب العلا اور کیا چاہیے فضل چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا آپ عرض کر دینا آقا سی اللہ دا شکر پہ ادا کرنے پہلی گل اس گل تے شکر ادا کرنے رب نے جڑی دین دی سانو ہدایت دیتی ہے اس تے اللہ دا شکر پہ ادا کرنے دوجی گل سونیا جڑا آپ دی صورت وچ رب نے ساڈے تے کرم فرمایا ہے سونیا جڑے تسی سانو نبی مل گئے ہو اس تے اسی اللہ دا شکر پہ ادا کرنے یا اللہ تیرا شکر ہے تو سانو اپنا محبوب عطا فرما دیتا ہے حضرات دی وقار توجہ دے نال گل سنیا جے کیونکہ حدیث پہ پڑھنا ہے سبحان اللہ کیونکہ حدیث پہ پڑھنا ہے حدیث پاک دا بڑا ادب ہوتا ہے ادب دے نال سماعت فرمایا جے حضرات دی وقار جس ویلے سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم صحابہ نو پوچھیا صحابہ نے عرض کیتی سونیا اس گلے اسی بیٹھے ہیں اللہ دا شکر پہ ادا کرنے یا رسول اللہ تہاڈی آمد تے اسی اللہ دا شکر پہ ادا کرنے اگوں صحابہ نو سرکار نے کی فرمایا صحابہ قسم چک دے ہو سبحان اللہ کیوں جی کیا کیا قسم دین دے ہو اس گلے بیٹھے ہو گالتے سادی جی کو بابا جی کو بارو بندہ آوے تے آکے آکے ہوئے کی پہ کر دے ہو بس یہ نا جی محفل میلاد پہ کرنا ٹھیک ہے چلو گال ختم ہوئی پر سرکار صلی اللہ علیہ وسلم نے اتھے گال ختم نہیں کی سارے آپ کو گال ختم سرکار نے کو آکھیا صحابہ قسم دین دے ہو اے ہی پہ کم کر دے سو سبحان اللہ کیا کیا ہے قسم دین دے ہو اے ہی گال پہ کر دے سو تو صحابہ نے ایک لمحے واسطے بھی نہیں سوچیا بھی ہون اسی سوچ کے دسیے بھی قسم دئیے کہ نہ دئیے صحابہ نے اسے وقت جنہوں آدھے یک دم بولے برجستہ بولے سونیا اللہ دی قسم میں اسی ای پہ کر دے سبحان اللہ جنہوں شاک کو میرا میں بکھا سکنا الحمدللہ حدیث پاک وکھانا میرا کم ہے منانا کام نہیں جدے دل تے مور لگی انہوں اسی منا سکتے ہاں رب کی فرمت ہے خاتم اللہ علی قلوبہم اونا دیا دلان تے مورا دے اونا دیا کننا تے مورا دے اونا دیا اکھاں کے پردہ ہے تو جی دی اکھاں کے پردہ ہوئے انہوں کوئی چیز نظر انہوں کوئی چیز نظر نہیں ہم دی میاں محمد بخش صاحب آر پہ کھڑی رحمت اللہ علیہ نے
मैनू हुण गल करनी पैगी, इस तवज्जो दे नाल सुनो। मियां साहब रहमतुल्लाह अलैह फरमांदे ने अन्ने नू सारा शहर फराया ते सारा सैर कराया। शीश महल विच सारे शहर विच उन्होंने फराया ना अन्ने नू, जिन्हों नजर कोई नहीं सा। फरमाया वेख किन्ने सोहणे शीशे लगे ने, किन्नियां सोहणियां दुकानां ने, किन्नियां लाइटां लगियां ने। ओहदा कख भी नहीं है, एवें पे आख दो शीशे लगे ने, ये कख भी नहीं है, नेरा ही है सारे पासे। मियां साहब फरमाते ने अन्ने नू सारा शहर फराया ते सारा सैर कराया। जद पूछया कोई नजरी आया, कहंदे कुछ नहीं नजरी आया। अल्लाह फरमाता है खातम अल्लाहु अला कुलूबिहिम वाला समइहिम वाला अबसारिहिम गिशावा। उन्हां दी अखां किते पर्दा है, उन्हां नू किंज नजर आवे। हज़रात सुनो, मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कसम देंदे हो? सहाबा आख्या या रसूल अल्लाह कसम चुकने, अल्लाह दी कसम है असी इसे गल्ले बैठे सा। मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सहाबा सुनो, मैनू कुछ शक नहीं सी तुहाडी गल ते वी यानी तुसी जो कहंदे पे हो रहे अंदर गल हो रहे ना ना। सरकार ने फरमाया सहाबा तुसी मस्जिद विच बैठ के जिक्र पे कर दे सो, मैं अपने घर विच सा, जिबरील आ गया रब दा पैगाम लेके। सोनिया जरा वेखो ना मस्जिद में जाके तुहाडे सहाबा की पे करदे ने। या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तुहाडे गुलाम तुहाडी आमद दे तज़किरे पे करदे ने, तुहाडे मिलाद दा जिक्र पे करदे ने ते रब ताला फरिश्तियां विच नाज पिया करदा है। सुभान अल्लाह। रब ताला फरिश्तियां विच नाज पिया करदा है, फख्र पिया करदा है। ऐ फरिश्ते तंगो ना, मेरे कितने शुक्रगुजार बंदे ने, मैं इन्हां नू अपना महबूब दिता है ते मेरा शुक्र भी अदा कर।